اوئے اوئے، اگے پانی بڑا وے، اگے نہیں جایا جا اگے تے۔ ایہہ جناب، اسیں اودوں چھوٹے ہوندے لاڑے بن جاندے ہاں تے بڑا جناب مزہ نہ کرنا، اینے نیں جناب۔ فل مستی کردے رہے آں۔ ہاں ہاں، کیا بات ہے جناب۔ یہ جناب ہو گیا ہے جنگل لو۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسیں ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میرے نال ہے جناب دانش صاحب تے نال نیں فاروق صاحب۔ تے اسیں جناب چلے آں ایس سائیڈ تے، بڑی زبردست اک جگہ ہے تے اوتھے جناب بڑے خوبصورت پھل جیہڑے نیں اوہ لگے نیں، جیہنوں کہندے نیں ڈیفوڈلز انگلش دے وچ، تے پنجابی دے وچ اوہنوں کہندے نیں کمبیاں۔ تے اوہ جناب اسیں تہانوں دکھانے آں اپنی اج دی ویڈیو دے وچ۔ تے بڑا ہی خوبصورت نظارہ ہے۔ ایس موسم دے وچ جیہڑے نیں نا اوہ پھل جیہڑے نیں اوہ نکلدے نیں تے اردو دے وچ اوہنوں کہندے نیں للی۔ تے اسیں چلنے آں جناب، اوہ تہانوں دکھانے آں تے بیٹھنے آں جناب گڈی دے اُتے۔ تے دانی بھائی کرو سٹارٹ جناب، بسم اللہ پڑھو جی۔ لو جناب، اسیں بہہ گئے آں بلیتی گھوڑے دے اُتے تے گھوڑا جناب چل پیا۔ روڈ وی ساڈا بڑا زبردست بنیا، خوبصورت روڈ، کشادہ روڈ۔ تے صبح صبح جناب روڈ دے اُتے آمد و رفت جیہڑی ہے نا، اوہ بہت زیادہ ہوندی ہے۔ ایہہ کی پیا سڑک دے اُتے؟ ایہہ جناب، ایہہ پتہ نہیں کسے نے کوئی جانور مار کے تے جناب ایتھے سٹ چھڈیا۔ لوک وی جناب عجیب و غریب نیں، پتہ نہیں جو جو آندا سڑکاں تے سٹی جاندے نیں۔ فیر جدوں سڑکاں خراب ہوندیاں نیں، فیر روندے نیں کہ جناب سڑکاں دا حال برا۔ تے موسم جناب بڑا خوبصورت ہے۔ دانی صاحب، کیسا موسم لگن ڈیا؟ موسم بہت انجوائمنٹ والا موسم ہے۔ اچھا۔ ہاں جی فاروق بھائی، کیسا موسم؟ بہترین۔ آہ جناب، آہ ٹھنڈی ٹھنڈی ہوا، ہلکا ہلکا سورج جیہڑا اوہ اونج لگ گیا۔ تے ایہہ جناب ساڈے کھیت، تے اگے جناب آن والی جگہ جتھے اسیں تہانوں کہیا سی لے کے چلنے آں، تے بس تقریباً پہنچن والے آں 1 منٹ دے اندر۔ ایہہ جناب اوہ جگہ جیہڑی تہانوں دکھانا چاہندے ساں۔ تے دیکھ سکدے ہو للی جیہڑی اوہ کنی خوبصورت لگن ڈئی ہے۔ جی دانی بھائی، ایتھے جناب گڈی کھڑی کر لو۔ آ گئے آں جناب جتھے تہانوں لے کے جانا سی۔ تے اسیں ہن جناب ایہناں نوں اپنے ہتھ دے نال توڑاں گے وچ جا کے، تے اگر پانی ڈونگھا نہ ہویا تے، نہیں تے قریب قریب جیہڑیاں ہے نیں اوہ تہانوں ضرور دکھاواں گے۔ تے بڑیاں خوبصورت لگدیاں نیں۔ ایہہ جناب۔ لو جی، کوشش کرن لگے آں، پر ایس سائیڈ تے جیہڑا ہے نا، اوہ پانی بہت زیادہ ہے تے ایدھر نوں جانا، اوئے اوئے، اگے پانی بڑا وے، اگے نہیں جایا جا اگے تے۔ اگے بنے نیں کھڈے، اوہ روڈ بنان لگیا جناب، اوہ بنایا سی نالا جیہا تے اوہ چ پانی بہت زیادہ، تقریباً میں وی اوتھے ڈب جانا۔ تے اسیں اوہ اگلی سائیڈ توں دی چلاں گے تے اودھر جناب جا کے تہانوں جیہڑا نا دکھانے آں۔ چلیے فاروق بھائی، اوس سائیڈ توں دی جی پانی بڑا سی، ایس واسطے اسیں فیصلہ کیتا کہ اوس طرف جیہڑا نا اسیں چلنے آں، اودھر دیوار تے اودھر ہو سکدا پریشانی نہ بنے۔ اگر اودھر وی پریشانی بنی تے فیر اوکھا وے۔ ایہہ تہانوں لاگے اپنے اک قریب ہے وے، اوہ جناب تہانوں دکھانے آں۔ کم تے ایدھر وی اوکھا لگدا ہے۔ ایہہ جناب، بڑا جی خوبصورت پھل۔ ایہہ اسیں چھوٹے ہوندیاں ساڈے روڈ تے کثرت دے نال لگدے ہن تے اسیں ایہہ اتار کے جیہڑے ہے نا، ایہہ لے کے آنے ہونے آں گھر تے فیر ایہدے ہار بنا کے گلاں دے وچ پانے کرنے۔ تے لینے آں جی، اوس طرف چلنے آں، اودھروں انشاءاللہ تہانوں ایہہ دکھانے آں۔ آ جاؤ جی۔ ایہہ جناب، ایس طرح دے ہار بنائے جاندے سن تے ہار بنا کے ایہناں نوں جناب پانا کرنا ایس طرح گل دے وچ۔ ایہہ جناب، اسیں اودوں چھوٹے ہوندے لاڑے بن جاندے ہاں تے بڑا جناب مزہ آنا کرنا۔ اینے نے جناب ہار گل دے وچ ہونے تے سواد آنا کرنا۔ ایہہ ویکھو بھلا کڈے بہتے ہار نیں، کنوں سوہنے لگدے نیں۔ تے گل دے وچ جناب ایہنے لگنا کرنا ٹھنڈا ٹھنڈا تے بڑا مزہ آنا کرنا۔ تے کوشش کرنے آں جی، ایہہ ویکھ سکدے پانی جیہڑا نا ایہہ بہت زیادہ وے تے جانا جیہڑا نا بڑا اوکھا اے۔ کوشش کرنے جے اسیں اگے گئے تے انشاءاللہ تہانوں ضرور دکھانے آں، نہیں تے جناب ایتھوں ہی گڈ بائے ہوئے گا۔ آجو جی۔ لو جی، اسیں دیوار دے اپر کھڑے آں تے قریب توں تہانوں جناب دکھانے آں۔ ایہہ دیکھ سکدے ہو جناب، ہر طرف جناب لیلی لیلی نظر آ رہی اے اور بڑا خوبصورت ایہدا منظر اے۔ دانی، کدی اتاری وی اے کہ نہیں اے؟ نہیں بھا جی۔ ایہہ یار اتاردا نہیں، نیچے ہو، جلدی ہو، جلدی جلدی۔ لو جی، دانی بھائی ایہنوں اتارن لگے نیں۔ ایہہ جناب اتر گئے نیچے۔ لو جی، پانی دے اندر چلے گئے نیں۔ دانی بھائی، دوستاں نوں دوروں وی محنت کر کے دکھاؤ۔ دانی بھائی شاید ڈرن ڈئے نیں۔ ایہہ جناب اتار لئے، کیا بات اے۔ کڈھو کڈھو جناب، ایہہ وی دوستاں نوں دسو کیہڑے کیہڑے ہاتھی دے کن نیں ایتھے۔ دانی بھائی لے آئے نیں، کیا بات اے جی۔ ماشاءاللہ، ایہدی ہائٹ وی دیکھو جناب، ہائٹ ایہدی کنی اے۔ تے ایہہ جناب نیچے جیہڑے پتے دانی بھائی نے پھڑے سن، ایہہ وی بڑے ودھیا لگن ڈئے نیں۔ ایہہ پتہ نہیں کہ کیہڑی چیز دے ایہہ پتے نیں، ایہہ سانوں انج پتہ نہیں، لیکن بڑے جناب خوبصورتی اے دور دور تک۔ زبردست جیہڑا نظارہ اے، اوہ ویکھن نوں ملن ڈیا۔ لو جناب، ایدھر بن گیا جنگل دا ماحول۔ دانی بھائی نوں پہنا دتا گیا جناب للی دا ہار۔ کیا بات۔ پرانیاں یاداں فیر تازہ ہوئیاں۔ چھوٹے ہوندیاں اسیں ایہہ کھیل کود مستی کردے رہے آں۔ ہاں ہاں، کیا بات ہے جناب۔ یہ جناب ہو گیا ہے جنگل لو، زبردست ہو گیا۔ چلیں جی، ایسے ہی گھر چلتے ہیں۔ چلیں جی۔ پانی جیہڑا نا اوہ وی بہت زیادہ، جیہدی وجہ دے نال اگے جانا بڑا مشکل اے، نہیں تے اسیں جناب بہت زیادہ جیہڑے سی نا، ایتھوں ایہہ خوبصورت پھل جیہڑے ہن نا، ایہہ لینے سن۔ تے ایہہ ویکھ سکدے ہو جناب، مکمل طور تے کپڑے جیہڑے نیں ساڈے اوہ بھج گئے نیں، گندے ہو گئے نیں۔ تے ایس واسطے اسیں رسک نہیں لینا چاہندے، کیونکہ جڑی بوٹی جیہڑی نا بڑی اے، گند وی بڑا وے، تے کتے کوئی پریشانی نہ بنے، ایس واسطے اسیں باہر آ گئے آں۔ ایہدے نال میری اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔